صلوا على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله وسلم الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا فاطمة الصلاة والسلام عليك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين الصلاة والسلام عليك يا شفيع المذنبين الصلاة والسلام عليك يا نور من نور الله وعلى آلك وأصحابك وأهل بيتك يا سيدي یا محمد بندہ پروردگارم امت احمد نبی دوست دار ہما یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل آگ پائے غوث اعظم زیر سایہ حرمت بعد اس کلام سامنے کرام اللہ رب العزت جل جلالہ وعلی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ایک مقام دو آیات بینات تلاوت کرنے شرط حاصل کی تھا دعا اللہ کے عظیم آیات بینات کا صحیح مفہوم معنی مطالب ترجمہ تفسیر تشریح سنا مردی اللہ کامل توفیق نصیب فرما وحدہ لا شریک دی ذات پاک آیتی مقدس معطر منبر علی رفا محفل سالانہ آقا کریم دے ذکر مبارک رجبی شریف دے حوالے دے نال اپنے اختتامی مراحل دی طرف رواں دوا ہے اللہ کریم دی ذات پاک جملہ منتظمین حضرات دے اہتمام انتظام احتشام انسرام کو اپنی بلند پاک بارگاہ بن شرف قبولیت عطا فرما وحدہ لا شریک دی ذات پاک اولیاء کاملین دی وسطی اولیاء کاملین دی دھرتی اولیاء کاملین دا مسکن اولیاء کاملین دا گھر کائنات دے اندر بہت بڑا اعزاز کے ہے کہ اساں اج سائیں دی آل دے گھر وچ موجود اور سادات کرام دا بھی گھر اور قسمت دی معراج یہ ہے کہ اساں جس وقت آقا کریم دے ذکر مبارک دی محفل وچ موجود ہیں بل میرے اللہ دا بھی گھر ہے دو نسبتاں حاصل ہیں ایک سادات تا گھر ہے یا میرے رب دا گھر میرے خیال ہے کوئی عام جیا بندہ ہی کہیں دے گھر چلنگ بنجے نا تو خالی نہیں آ میرے خیال ہے اساں دوال ٹھوک بنا تے بیٹھے ہیں نا ساری دوال آکڑ نہ پڑی باسی کہ اساں دا آپ دے سوں اساں نہ خدا دے در تو خالی آئے ہیں نہ آمنہ دے لال دے در سادات کرام مشایخ اعظام ذویل احترام مقتدر علماء کرام اساتذہ اعظام حفاظ کرام قرآن حضرات ثنا خان حضرات ائمہ مساجد معلمین متعلمین مختلف شعبہ زندگی تو وابستگان آقا کریم دی ذات پاک دے تمام سونے غلام اپنی محبتاں اپنی عقیدتاں اور اپنی قربانیاں تمام تر اپنی مصروفیات کو معمولات کو مشغولیات کو ترک کرتے چھوڑ دے 4 ڈیہاں تک مسلسل بڑے تندوہی نال بڑے انہماک نال بڑے تہذیب نال بڑے سلیقے نال بڑے طریقے نال تساں آقا دا ذکر مبارک سن دے بیٹھے وے اللہ تہاڈا آمنا قبول اللہ تہاڈا بانہا قبول اور اللہ رب العزت کی ذات پاک ہمیشہ واسطے سکوں علمی ذوق عطا فرما سری مسلک جماعت اہل سنت مقتدر مایا ناز علماء جو کہ دنیا دے مختلف کونے دے قال اللہ اور قال الرسول دی دعوت پیغام سنیہ میسیج آقا کریم دی امت تک پہنچے دے بدے اور ایک بڑی خوش نصیبی والی بات ہے کہ جماعت اہل سنت جامعہ ادارہ حاضہ عزیز العلوم جو کہ کئی سالہ تو یہ ڈیوٹی سر انجام دے دے پہ کہ مختلف علاقیاں تو مختلف بستیاں تو مختلف محلیاں تو اور مختلف چکاں تو عوام الناس اور مختلف ملک دے مختلف کونیاں تو الحمدللہ علماء اگر تو کو ہکی سٹیج دیتے مل سن
تو او سرزمین اوچے جتھاں تساں ایک جھلک کہیں دی دیکھن واسطے ترستے ہوئے اور جنہاں کو ملاقات کرن واسطے کئی سالاں تک بندے ایک لمبی لائن وچ کھڑے رہندے اور انہاں دا نمبر ویٹنگ روم وچ پیا رہندا تو میرے خیال ہے اگر کوئی بندہ لائیو کہیں کو دیکھنا چاہتے تو میرے خیال ہے میں احمد رضا دعوت دینا اوچے چاہے میرے خیال ہے اوچے آندے ہی لوگ توں میں نوا دین اساں تو ہوئے اچے ہیں نا مگر جلے اساں اچے دے کول پہنچ وے سو مزید ہوتے تھی کہیں دے اندر کہیں قسم دا کوئی شک کہنے بلا تردد کہ اللہ رب العزت کی ذات پاک دی ایک عطا ہے کہ این دھرتی کو این نگر کو این بستی کو این کریا کو این محلے کو این علاقے کو اللہ کریم دی ذات پاک نے اپنی رحمت نال اتنا مالا مال کی ہے کہ جتنا انسان کو علم دی پیاس نال روح دی پیاس بھی بجھتی پئی جڑا کہ ایک علم دا بھی مرکز تا ضرور ہے مگر روحانی مرکز بھی کمال ہے دنیا دے زمین دے ٹکڑے کو گولنا پوندے تلاش کرنا پوندے لبنا پوندے یار میں کہیں کامل دے کول بننا چاہنا میں کہیں اللہ دے نیک برگزیدہ بندے دی معیت صحبت اپنا زندگی دے کچھ لمحے گزارنا چاہنا تو میرے خیال دے وال ایو کو جی بندہ گلیں دے تلاش کریں دے تلیاش و بسیار دے باوجود بندے کو کوئی زمین کا ٹکڑا ملتے کہ جیتا اللہ دیا تے پاک دا کوئی کامل ستا پہ ہوں دے اور جلے رب دا ذات پاک دا کوئی کامل کوئی محبوب کوئی برگزیدہ بندہ ان زیر زمین کو نسبت دیتی پہ ہوں دے نا اور ان زمین دے نال ان کائنات کو اللہ کریم دی ذات پاک ہمیشہ واسطے مشرف با اسلام کریں دے نا وال لوگ انہ دی معیت انہ دی صحبت انہ دے کول پاون واسطے سکھ دیں اور زندگی دے لمحات گزریں دیں کہ ایسا چند لمحے ایسا انہ دے کول وائنتے بہوں اور اے اللہ دے کاملین دی خدمت دے اندر اللہ دے برگزیدہ بندے دے کول باون واسطے لوگ اپنے واسطے سعادت سمجھتے ہیں تو میں جناب کو پوچھنا چاہنا جیتا آج اساں سعادت سمجھتے بیٹھے ہیں کہ اساں کاملین دی دھرتی تے بیٹھے ہیں میں صحابہ تو صدقے نہ تھی ونجا جڑے محمد کو باندھے اللہ اکبر جڑے صحیح دی ذات پاک پہ قریب باندھے ہیں جڑے سرکار دی ذات پاک نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت اصحاب مصطفیٰ کہتا ہے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی پاک بارگاہ دے اندر بڑی قداور شخصیات بیٹھیاں کہ جنہ دیاں صداقت تیاں گوایاں جنہ دی صحابیت تیاں گوایاں اللہ آپ دیتے ہیں اگر کہیں دی جرت نہ ہوں دیاں کہ میرے سنگ دی ذات پاک دے سامنے کوئی بندہ ایمیں بولے جی میں لوگ مجمع بولے کہیں جرت کہنا ہوں دیا کہیں شخص کہیں اصحاب کو پوچھ کی دائی جلے تو ساں باقی حضرات کے سامنے بادے بیتا ہوئے لے تو ساں عجیب تر کو لے دے بیٹھے ہوں دے مگر کئی دفعہ ساں تواڈی امزوزہ بننے سے اساں تواڈا تجربہ کیتے سے اساں تو کو آنکھ نال ڈٹے سے جنن دربار مصطفیٰ وچ باندھے وے ول تواڈی آواز کیوں نہیں نکلدی آپ نے فرمایا تساں کیا آکھنا چاہندے وے انہاں کہ اساں تواڈے کولے پوچھنا چاہنے ہیں کہ تساں نبی سی دی پاک بارگاہ دے اندر جلے باندھے وے تے ول تساں اونچا کیوں نہیں وے بولے دے آپ نے فرمایا تو کو کہہ نہیں پتہ اساں جے دے کول بیٹھے ہیں ذات کون صحابی دی جرت کہنا ہوندی ہے کہ نبی دی ذات پاک دے سامنے اگر کوئی شخص کلام بیٹھا کرے ہا بولے ہا آقا کریم دی ذات پاک دے سامنے کوئی عریضہ پیش کرے ہا تے بیا کوئی شخص انہاں تو پہل کرن دی کوشش کرے نا کہ سرکار دی ذات پاک انہاں دی بھی گال سنن ول میری بھی گال سنن اللہ کریم دی ذات پاک نے فرمایا لوگو ایک خیال کرائے میں خدا دی ذات پاک نہیں زمین دے ٹکڑے دے مقدس دو مقامات بڑھیں ایک بیت اللہ شریف ہے ایک مدینہ تو رسول ہے پر جلے میرے گھر بیت اللہ وے چوائے نا اتھا اپنی مرضی نہ لوائے پر جلے میرے یار دی جھوک دے آوائے حال اتھا تو سا تمام چیزاں کو ملوزے خاطر ہکا شائع رکھا ہے کہ این دربار دا اتر اقبال تا بڑے بڑے جملے علا کے مگر ایک جملہ بڑا پیارا ہے ادھے خاموش ہے دل بھری محفل میں چلانا نہیں اچھا ادب پہلا کرینہ ہے محبت کے کرینہ خطاب رضی اللہ تعالیٰ عنہ سیدیات پاک آپ فرمے دن میں سرکار دی دربار کو لو تھوڑا دور بیٹھا ہم آقا کریم علیہ السلام دی باغ بارگاہ
ہوں وقت اما عائشہ دے حجرے مبارک وچ موجود ہیں ایک ایسا شخص آیا جڑا اچا بیٹھا بولیندا آئی مگر میں کو سڈن واسطے کو حقل نہ ماری آواز نہ دیتی میں